بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم دوستو امید ہے تساں خیریت نال ہوسو میں شاہد حسین اور تساں دے پیو میرا یوٹیوب چینل وسیب رنگ سارا دوست وحید بخش خان سنجرانی سعودی رہ ویندے انہیں اتھا زمین کی دی چوٹی بالا دے علاقے دے وچ بستی سنجرانی دے وچ اور انہیں ٹیوب ویل کروائے اج انہاں دی خیرات ہے اساں انہاں دے خیرات دے اوتے آئے ودے ہیں بہت ہی خوبصورت منظر ہے انہاں نال اساں گفتگو کرنے ہیں او وی تواکو اساں ہی ویڈیو دے سنوینے ہیں اور خیرات دا جڑا منظر ہے او اور انہاں دا جڑا ٹیوب ویل ہے او یہ سارا کچھ اساں تواکو ای ویڈیو دے وچ دکھلے سو امید ہے تواکو پسند آ سی اگر پسند آوے سارے چینل کو لائک شیئر اور سبسکرائب ضرور کرے سو وعلیکم السلام حال ٹھیک ہے خیر مبارک ابا تھا اساں کی دن پنجی وگے اچھا پنجی وگے رقبہ اساں اے کی دے 2 لاکھ تے وگا 2 لاکھ روپے جی 5 لاکھ تے 5 لاکھ لگے انتقال دے اے بڑے 45 لے 55 لاکھ 12 لاکھ لگے بور دے اوتے بور دے اوتے جی 12 لاکھ جی اگو تے ہن اللہ مالک باقی اللہ دی مہربانی تھی پانی میٹھا تھی وے اللہ کریم اے اور ڈڈے زمین بن گئی تھی زمین اے والا وڈے آ دین زمین کو مہنگا کہیں نہیں کیتا اللہ بہتری کرے انشاءاللہ اے چک جوگی ہے چک جوگی جی چوٹی بالا بستی سنگرانی ہے جی ادا او گندے شام سے ہوں ولا اج رہنا حالی تو ڈیم تو چڑھن ٹریکٹر تے پیوان دا پانی کڈھے ہو او رکھے سو شام سے اللہ خیر کرے انشاءاللہ ادا او کرے گیو سا او اگے 14 لاکھ لگ سی پلیٹ دی ذمہ داری ہے اچھا چنگے پلیٹ یعنی کہ 12 لاکھ وہی پلیٹ چنگے نا گال ہے وہ پچھے وہ چائنا ہے وہ جاپان ہے 2 لاکھ دا فرق ہے پانی پے پے کے بھر کے نہ مارے پیسے واپس ادا خرچہ تھی کہ بلا پانی سارا کچھ جو کھا گئے زیادہ پانی سارے پرے دا نا اودو تے بہت خرچہ پاؤ گئے سارا اتھاں دی 80,000 دا تیل سڑ گئے کیوں پانی رستے سارا ضائع تھی نہ رہ گئے وہ جڑا آندے تھے بور واسطے جلے بور مشین رنگ مشین چلدا رہ گئے بیا تے الحمدللہ بور ایک دفعہ کامیاب تھی گئے ٹائم تھوڑا جا لگ گئے اب تو خرچے تھی نہ لگا ہاں تو بجلی پرے حالی فی الحال اتنا پرے تو کہہ نہیں ہاری بجلی کا سب خاص شوق کہہ نہیں ہاری جی تک رقبہ بڑے ہوں مٹی شٹی سٹے ہوئے ہوتے ہیں اللہ کریں گے کہنے پہ ارادے پہن اچھا جا جا بانٹ رہنے پہ وہ تلے ارادے منو باندے سارے بنے ہاں وہ دے پھر مٹی مٹی سٹوا ان شاء اللہ بلا مٹی سٹوے تو بلا گال ہی میں یہ دے بلا نئے دا پانی چورے دان دیں دے بیچ دا او جو لئی رکھ سو نا 2-4 اگر پانی آ جائے زمین بہترین بن گئی ان شاء اللہ ٹینشن ضرورت ہی کہ نہیں